ان شاء الله مدینه ان شاء الله اسوی اروندا سی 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 مدینه کرن دیدار سی مدینے انشاء اللہ اساں بھی آرہیندا سی مدینے انشاء اللہ اساں بھی آرہیندا سی مدینے حیاتی میں تکڑے نیندو حیاتی میں تکڑے نیندو بھلا رو آرہیندا سی مدینے انشاءاللہ بھلا رو آرہیندا سی مدینے انشاءاللہ اساں بھی آرہیندا سی مدینے انشاءاللہ اساں بھی آرہیندا سی مدینے شفا محبوب دے داتا چڑھ لے شفا محبوب انشاءاللہ ہڑئی بیمار ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے مدینے پاک میں آگے سجے مدینے پاک میں آگے سجے اکھ جو ٹھار ویندا سی مدینے انشاءاللہ اکھ جو ٹھار ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے رحم وارا مدینے انشاءاللہ دکھل جا بار ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے او تیرا مت جدر کھولے چلیا گیا او تیرا مت جدر کھولے سردار ویندا سی مدینے انشاءاللہ سخی سردار ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے دعا آگے یا اسماعیل جانیا دعا آگے حبدار ویندا سی مدینے انشاءاللہ سبھی حبدار ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے انشاءاللہ اساں بھی آر ویندا سی مدینے اساں بھی آر ویندا سی مدینے اساں بھی آر ویندا سی مدینے